محرم الحرام دا مہینہ شروع ہون والے اسلامی سال دا پہلا مہینہ، اور اس محرم الحرام دی پہلی تاریخ نو امیر المؤمنین حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ دی شہادت ہوئی۔ تو اس مناسبت دے نال اج دے جمعے دے خطبے میں حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ دی شہادت دے عنوان دے کچھ عرض کرنے دی کوشش کراں گا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ سفر حج تو واپس تشریف لیا رہے سی۔ راستے میں کنکریاں دا بستر بنا کے لیٹ جانے اور آسمان دے چاند دی طرف دیکھیا، اس دی مختلف شکلاں دی طرف غور کیتا کہ چند ابتدا دے اندر باریک ہوندا ہے، پھر اس تو بڑا ہوندا ہے، پھر 14ویں رات نو اپنی روشنی دے نال ساری کائنات نو روشن کرنے تو بعد پھر دوبارہ وہی اپنی اصل شکل دے وچ تبدیل ہوندا ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ چاند دی تمام کیفیات نو دیکھ کے غور کیتا اور پھر اللہ تعالی دے دربار دے اندر دعا واسطے ہاتھ اٹھا دینن کہ یا اللہ، جس طرح اے چند پہلے باریک ہوندا ہے اور پھر اس تو بڑا ہوندا ہے، پھر 14ویں رات تا چند ساری کائنات نو روشن کرنے تو بعد پھر دوبارہ اپنی شکل دی طرف لوٹ جاندا ہے۔ تو یا اللہ، میں بھی اپنی زندگی دے تمام ابتدائی مراحل دے وچوں گزر چکے ہاں اور اپنی حکومت عدل و صداقت دے نال ساری کائنات نو روشن کرنے تو بعد ہن اس طرح لگتا ہے کہ میں بھی جس طرح اپنے رفقا جڑے مینوں فراق دے کے دنیا تو رخصت ہو چکے نے، میں بھی انہاں نو ملن والا ہاں۔ تو یا اللہ، میں تیرے دربار دے وچ دعا کردا، اللہم انی اسألک شہادتا فی سبیلک و وفاتا فی بلد رسولک۔ یا اللہ، مینوں شہادت کی موت عطا فرما، اور شہادت جس طرح باقی لوگ شہادت کی موت حاصل کرن لئی مدینے تو باہر جا کے مختلف غزوات کے اندر شرکت کر کے شہادت کی موت حاصل کر دن، مختلف علاقیاں دے وچ جا کے شہادت کی موت حاصل کر دن، یا اللہ، میں شہادت کی موت بھی منگدا، لیکن شہادت بھی تیرے محبوب دے شہر دی شہادت منگدا، کسے دوسرے علاقے دی نہیں،
کسی دوسرے شہر دی نہیں، بلکہ یا اللہ میں تیرے محبوب دے شہر دی شہادت دا سوال کردہ، شہید بھی ہوا اور تیرے محبوب دے شہر دا شہید ہوا، شہادت بھی نصیب ہو اور تیرے محبوب دے شہر دی شہادت نصیب ہو۔ حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ اللہ تعالی دے دربار دے وچ دعا کر دن تو جب بھی کوئی شخص اللہ دے حضور دعا کر دے تو بعض وقت بعض گھڑی ایسی قبولیت ہی ہوندی ہے، تو انسان اللہ تعالی دے کول جس چیز دا بھی سوال کر دے اللہ تعالی اس بندے دی اس دی التجا نو قبول فرما دے۔ تو حضرت عمر رضی اللہ تعالی عنہ وہ ایسا وقت قبولیت سی کہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ جس طرح دعا کر دے گئے اللہ تعالی نے آپ دی دعا نو شرف قبولیت عطا فرمائی۔ تو حضرت عمر رضی اللہ تعالی عنہ سفر حج تو واپس مدینہ منورہ تشریف لے آئے۔ حضرت کعب احبار رضی اللہ تعالی عنہ ایک مشہور صحابی نے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے چہرے نو دیکھ کے کہن لگے، اے عمر میں تیرے چہرے نو دیکھ کے محسوس کرداں کہ ہن جناب دی خلافت اور جناب دی دینی کوششاں درجے کمال نو پہنچ چکیاں نے، اور اللہ تعالیٰ نے جناب دی خلافت تو جڑا کم لینا سی وہ درجہ کمال نو پہنچ چکی ہے، اور جناب دی خلافت تا ایک خاکہ جڑا میں تورات دے اندر پڑھیا سی میں محسوس کرداں کہ اس خاکے دی تکمیل ہو چکی ہے، اور ہن جناب اپنے ان محبوب رفقا نو ملن والے نے جڑے تہانوں جدائی دے کے دنیا تو رخصت ہو کے جنہ دا وصال پر ملال ہو چکے ہے۔ تو حضرت عمر رضی اللہ تعالی عنہ حضرت کعب احبار رضی اللہ تعالی عنہ دی اس گفتگو نو سن کے فرمان لگے کہ اے کعب، کیا تو میری حکومت دا ایک خاکہ تورات دے اندر پڑھے ہے؟ تورات ایک اللہ تعالیٰ دی ایسی کتاب ہے جڑی حضرت موسیٰ علیہ السلام جیسے جلیل القدر پیغمبر دے نازل ہوئی ہے۔ کیا اس کتاب دے اندر میں عمر دی خلافت دا تذکرہ پڑھے ہے؟ میں عمر دی خلافت دا ایک خاکہ پڑھے ہے؟ تو حضرت کعب احبار رضی اللہ تعالی عنہ عرض کردن کہ اے عمر، کیا تو اللہ دا قرآن نہیں پڑھیا؟ اللہ دا قرآن اس بات کی دلیل ہے کہ اللہ تعالی نے صحابہ کرام دی خلافت اور صحابہ کرام دے تذکرے صرف قرآن دے اندر نہیں کیتے، بلکہ اس تو پہلے جتنیاں بھی کتاباں آئیاں نے اللہ تعالیٰ نے انہاں تمام کتاباں دے اندر انہاں دے تذکرے کر دیتے ہیں۔ تو فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا
اللہ فرماندن کہ محمد الرسول اللہ، محمد صلی اللہ علیہ وسلم میں اللہ دے رسول نے والذین معہ اور میرے محبوب دے ارد گرد چلن والے، میرے محبوب دی مجلس دے وچ بیٹھن والے، میرے محبوب دی رفاقت دے وچ بیٹھن والے، میرے محبوب دے سجے کھبے اگے پیچھے ٹرنے والے، والذین معہ اشداء علی الکفار، اے کافراں واسطے بڑے سخت دل نے، اے انہاں واسطے جڑے اللہ اور اللہ دے محبوب دے نال مخالفت کرنے والے نے، جڑے اللہ دی توحید دا انکار کرنے والے، جڑے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی رسالت دا انکار کرنے والے نے، اے انہاں واسطے بڑے سخت دل نے، اور آپس دے اندر رحماء بینہم تراہم، اے آپس دے اندر بڑے محبت کرنے والے نے، اے آپس دے وچ بڑے رحم دل نے، اے ایک دوسرے دے نال ہمدردی کرنے والے، ایک دوجے دے نال نیکی کرنے والے، ایک دوسرے دے نال پیار کرنے والے نے، رحماء بینہم، اگر کوئی بیمار ہو جائے او دی تیمار داری لئی جانن، اگر کوئی جنازہ ہو جائے انہوں کندیاں دے اٹھا کے جنازہ پڑھ دین اور جا کے انہوں قبر وسطان دفنانے نے، اگر کسے دے کول کپڑیاں دے دو جوڑے نے، ایک اپنے کسے مسلمان بھائی نو دے دینن اور ایک اپنے لئی رکھ لینن، رحماء بینہم، اے کافراں واسطے بڑے سخت دل نے اور آپس دے اندر بڑے رحم دل نے، ایک دوسرے دے نال ہمدردی کر دین، اگر کوئی بھوکا دے پیاسا ہووے اپنی بھوک دے پیاس برداشت کر لینن، اپنے گھر دے فاقے برداشت کر لینن، لیکن اپنے کسے مسلمان بھائی دی بھوک دے پیاس نو برداشت نہیں کر سکدے، اپنے کسے مسلمان بھائی دی پریشانی نو دے کے برداشت نہیں کر سکدے، اپنے کسے مسلمان بھائی نو کسے مصیبت اندر دے کے برداشت نہیں کر دے، اپنے کسے مسلمان بھائی نو کسے پریشانی دے وچ دے کے برداشت نہیں کر دے، رحماء بینہم، اے آپس دے اندر بڑے نرم دل نے، آپس دے اندر بڑے رحم دل نے، ایک دوسرے دے نال محبت کرنے والے نے، ایک دوسرے دے نال شفقت کرنے والے نے، اے کافراں دے نال سخت دل دا ہو سکدن، لیکن آپس دے اندر انہاں دا بڑا پریم ہے، آپس دے اندر انہاں دا بڑا پیار ہے، رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا، اللہ فرماندن کہ میرے محبوب جس وقت تیری جماعت قیام کرے، رکوع کرے، سجدے کرے، اللہ فرماندن کہ میرے محبوب اپنی جماعت نو قیام کردہ ہویا خود اپنی نبوت والی اکھ دے نال دیکھا کرو، جس وقت رکوع کرے انہاں دا رکوع بھی نبوت والی اکھ دے نال دیکھا کرو، جس وقت تہاڈی جماعت سجدے کرے تو اس وقت سجدے کرنے بھی اپنی نبوت والی اکھ دے نال دیکھا کرو، اللہ فرماندن ہے میرے محبوب
محبوب جس وقت تیری جماعت قیام کرے، رکوع کرے، سجدے کرے، اے نماز پڑھے، میرے سامنے عبادت نیت نال کھڑی ہووے، اللہ فرما دن کہ میرے محبوب اپنی جماعت نو اپنی نبوت والیاں اکھاں دے نال عبادت کردہ دیکھیا کرو، نماز پڑھدا دیکھیا کرو، قیام رکوع دے سجدہ کردہ دیکھیا کرو، کیونکہ قیامت والے دن ایمان والے جس زمین دے حصے دے نمازاں پڑھن گے، جس زمین دے حصے دے قیام دے رکوع دے سجدے کرن گے، او زمین دے ٹکڑے قیامت والے دن اللہ دے دربار دے اندر گواہیاں پیش کرن گے کہ یا اللہ اے او تیرا بندہ ہے جڑا میرے سینے دوتے میں زمین دے ٹکڑے دوتے نمازاں پڑھدا سی، قیام کردہ سی، سجدے رکوع کیا کردہ سی، تو اللہ فرما دینا ہے میرے محبوب تو بھی اپنی جماعت نو نماز پڑھدا دیکھیا کرو، کیونکہ قیامت والے دن جس وقت تیری جماعت دی گواہی دی باری آئے گی، اے میرے محبوب قیامت والے دن جس طرح قرب قیامت دے اندر تیری جماعت متعلق لوگ طرح طرح دیاں باتاں کریں گے، تو اسی طرح قیامت والے دن بھی میرے سامنے آ کے تیری جماعت متعلق اے بدگمانیاں کریں گے، اے تیری جماعت متعلق تہمت لگان گے، اے تیری جماعت متعلق طرح طرح دیاں باتاں کرن گے، تو اللہ فرما دینا ہے میرے محبوب تو خود اپنی جماعت نو اپنی نبوت والی اکھ دے نال عبادت کردہ ہویا دیکھ، کیونکہ کل قیامت والے دن جدو تیرے سامنے تیری جماعت متعلق کوئی اشارہ کرے، کوئی انگلی اٹھائے گا، تو میں آکھاں گا میرے محبوب دی جماعت او ہے جس جماعت کی گواہی دین واسطے میرا محبوب خود آپ تیار ہے، جس جماعت کی گواہی اللہ دا محبوب دے وے، اس جماعت کی عظمت کیا کہنے، جنہ صحابہ دے سجدے دی گواہی اللہ دا پاک پیغمبر آپ دے وے، انہ دے سجدے دی عظمت کیا کہنے، انہ دے رکوع دے کیا کہنے، انہ دی عبادت کیا کہنے، رحماء بینہم تراہم رکعن سجدین یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل، اے میرے محبوب دی جماعت ایسی عظمت والی کہ انہاں دے تذکرے تورات دے اندر بھی موجود نے، انہاں دے تذکرے انجیل دے اندر موجود نے، جی اگر میرے محبوب دی عظمت دے نو دیکھنا ہے تو انہاں دی عظمت دے کرشمے نظر آن گے کہ صحابہ دا تذکرے کتاب تورات ہوئے، حضرت موسیٰ علیہ السلام دے نازل ہوئی ہوئے،